ہائے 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 ہائے، کیا ودھیا جی خوشبو۔ ماشاءاللہ باہو جی، بڑی سوہنی لگ رہی ہن تے۔ سوہنی لگنی آ، بڑیاں باہواں وی سوہنیاں ہوئیاں۔ باہواں وی سوہنیاں ہو گئیاں۔ پاکستان والی فیلنگ آ رہی اے، جیویں پاکستان چ پے کے چوٹدے ہوندے۔ ایہہ جی ساڈی ٹوٹی لگی باہر اے جی، دیسی ٹوٹی۔ السلام علیکم جی، امید کردا سی سارے خیریت نال ہووگے، ودھیا ہووگے۔ تسیں کہندے ہونے دیسی جٹ کتھے گڈی چ بیٹھا اے، کتھے جی؟ نماز پڑھ کے آیا، باس فون کیتا جی، واپسی تے آندے ہوئے نا کھان پین واسطے وی لے کے آنا، فیر افطاری واسطے تسیں کہنا جی اج کجھ بنایا کجھ وی نئیں۔ اوئے میں نسدا نسدا دکان تے گیا، اوتھوں میں پھڑیا سودا، اوتھے ای بڑا رش لگا سی تے فیر اوتھوں سودا چھکیا تے سدھا گھر آ گیا۔ ماشاءاللہ جی، ٹھڈی ٹھڈی ہوا چل رہی اے۔ اگے دھپ نکلی سی، ہن دھپ مینوں ویکھ کے غائب ای ہو گئی۔ ویکھو نا جی، سورج چمک رہیا سامنے۔ ہائے ہائے، کنا سوہنا جیہا لگ رہیا۔ بقایا گلیاں تہانوں پتہ فیر ویران ای نیں سارے، عوام ستی اے، ریلیکس ہو رہے نیں، روزہ رکھیا۔ چلو کھل جا دروازہ ای، ساڈا نخرے کردا اے۔ دروازہ وی نئیں ساڈا کھلدا، پتہ ایہنوں کی بیماری پے جاندی ایہہ وی۔ اوئے ہوئے۔ لو بھائی۔ بھائی ہور کہیا جی 2 ہفتے لگن گے، کم تیار ہو جائے گا۔ بھائی ہور آئے سی ڈور میجر کرن، ڈور تے میجر کر گئے نیں۔ تے باس کہندا ڈور چینج کرنی اے، پرانی ہو گئی اے۔ کچن نواں کیتا تے ڈور تے مسٹ چینج کرنی اے۔ پرانی نئیں ہوئی، اپروں خراب ہوئی وی اے۔ کتھوں خراب؟ There's a gap here. کتھوں خراب ہوئی اے؟ Look, there's a big gap here. Can you see? ٹھیک کرا کے نئیں سی نا، ایڈجسٹمنٹ؟ ایڈجسٹمنٹ نئیں ہونی سی۔ ہاں جی؟ اس میں نئیں ایڈجسٹمنٹ ہونی۔ کیوں نئیں ایڈجسٹمنٹ ہوندی؟ ہر چیز دی ایڈجسٹمنٹ اے۔ چکن آندے کوئی نئیں۔ ایہہ وی گل ٹھیک اے۔ باہو جی، کیا بنان لگے اج؟ اج کڑی آہنی اے میں بریانی کھاساں۔ ہاں جی؟ کڑی آہنی اے میں بریانی کھاساں۔ کڑی آہنی اے بریانی کھاساں؟ یس، اج اس نے واسطے بریانی تے او اینڈ کھیر، کھیر وی اس نے بنانی اے۔ باہو جی، سدھا سدھا ہانڈی چ؟ یپ، ایزی جاب۔ ہاں۔ اج یوز کرساں، اوپس، پاکستان مسالہ۔ ہاں جی؟ 2 گھنٹے ایہناں نے روزہ کھلی گیا سی تے میں بریانی نئیں بنن لگی سی۔ سارا کجھ جیہڑا پیکٹ والا اوہی اج میں یوز کرساں۔ اج پیکٹ والا کم سارا؟ سارا کجھ پیکٹ والا ای اے۔ میں تے سنیا سی کوئی اپنا دیسی۔ نہ، اج نئیں دیسی ہونا۔ اج دیسی والا کوئی چکر نئیں دور دور تک۔ کھک کھک میکھے مسے جے بنسی۔ چلو۔ گیس تے ساڈا فی الحال چل رہیا۔ ہاں، او جی۔ روزے کڈھی جا تے چنگا ای اے۔ آ فیر نواں لگ جاسی نا۔ نواں لگی جاسی۔ ہاں جی؟ کیہڑی جان نواں لگسی۔ روزے کڈھی جا، فیر تکساں اس توں بعد۔ چلو، روزے تے نکل جان گے۔ فیر کچن ساڈا اوتھے جائے گا۔ او اوتھے، اوتھے۔ ہر چیز۔ ہاں جی؟ خواباں چ ای۔ او ہے جاسی خواباں چ۔ خواباں چ تے جائے گا نا جی۔ اللہ، پیاز کیاں فلور تے جام ہو گیا۔ ادھا پیاز ہانڈی چ تے ادھا فلور چ۔ چلو، فلور نوں وی خوشبو لگ جاسی ویسے وی۔ ویسے مزے دی گل اے نا، ساڈا لوکی گلاں کردے نیں نا۔ کیا نے؟ خالی چیزاں کوئی نئیں اتنیاں بناندے او۔ میں کہیا جی ساڈا کچن پہلے ہوندا سی تے گیس تے ایہی سی نا، ہے باہو جی؟ گیس ای سی۔ ہاں۔ اسے تے بناندے آں، ایہدے چ اوون وی اے، کوکنگ وی اے۔ اوون وی اے، گرل وی اے، سارا کجھ اے۔ ہاں جی، تے ہور سانوں کیہڑی شے چاہیدی اے پکان واسطے بھائی؟ او کچن پٹیا باہروں لیا کے لازمی کوئی کھانا پینا۔ جیہڑے باہر دیساں تاں اس دو ترے ہانڈیاں گھر بنائیاں ساں۔ ہاں جی، تے کہندے جی علیحدہ علیحدہ ڈشاں بناندے او، اک ڈش کیوں نئیں بناندے؟ تے علیحدہ علیحدہ کتنیاں بنانیاں اساں؟ ہاں، اک دو ای ہوندیاں نیں کدے کدار۔ اس طرح آہنے جس طرح اساں مجھیاں نال کھانے آں، او سمجھ نہیں۔ ہاں۔ کچن کتنیاں لگنیاں بہوں نیں، پر you know, جلے سرو کرو، اولے there is nothing there. سارا ختم ہو جاندا اے۔ ختم ہوئی جانا، تھوڑا تھوڑا صرف لگنا بہوں اے۔ بہت ساڈا ماشاءاللہ جی بڑا شوقین اے کھانے پکان دا۔ آہدا باہروں بالکل نئیں لیانا، گھر ای پکاواں گے سارا کجھ۔ حالانکہ باہروں وی منگا لئی دا کدے کدے، پر زیادہ باس گھر دی کوکنگ زیادہ پسند کردا۔ کیوں؟ لائک روٹیاں بنانا، like take away here and there, that's fine, but otherwise I don't really like it. No ہانڈیاں۔ نو ہانڈیاں، بالکل۔ Definitely no ہانڈی۔ تے بہت اسی گھر ای پکا لئی دا بقایا۔ تہانوں پتہ کچن دے اندر گیس اک ای ہوندا۔ گیس اے، پانی وی اے، گیس اے۔ سب کجھ اے، ہور کی چاہیدا اے؟ بقایا ساڈی کچن کبڈ، تہانوں اگے وی دسیا سی، ایہہ کبڈاں ساڈیاں، مصالحے مصولے پئے نیں۔ سارا سسٹم چل رہیا بقایا۔ تہانوں پتہ فیر دیسی کچن، پاکستان والا ای تے ماحول اے نا جی۔ پاکستان وی تے لوک چھوٹے جیہے کچن دے اندر چلھا رکھ کے پکاندے نیں سارا کجھ۔ ادھا کچن ساڈا ایدھر اے، مصالحے مصولے کجھ ایدھر باس رکھے نیں۔ ہیں جی؟ کھلی جگہ، کھلی جگہ، جگہ دی کمی کوئی نہیں ایتھے۔ ہاں جی، ہویا سیٹ کہ نہیں؟ ہو جاسی، ہو جاسی۔ لو جی، میں گڈیاں جھٹ لیا۔ چیک کر رہے۔ ایہہ ویکھ۔ ٹھیک اے، چلو۔ ایڈا سوہنا پیاز لگ رہیا، پر فائدہ نہیں، روزہ نہیں تے میں کڈھ لینا سی۔ بہو جی، ایہہ بریانی کم اوکھا نہیں اس طرح بنانا؟ ایہہ دوآ سوکھا وا، مکس کری چھوڑو راتی۔ ہاں۔ تے سویرے بناؤ۔ ایہہ نا، it's just making handi, isn't it, really? Yeah، ایہہ پر اوہ سواد نہیں جیہڑا اوہ ہوندا اے۔ But the other one as well, but ہن کیا کراں، ہن ٹائم ہی تھوڑا وے۔ چلو، چلے گا۔ ایہہ جی ساڈی ٹوٹی لگی باہر اے جی، دیسی ٹوٹی۔ ایتھے ای باس بند کر دیندا تے ایتھے نا جیہڑی شے دھونی شونی اے، آہ سکون نال ایتھے۔ ایہہ ساڈا اوہ پیا، اودھر رائس بول ہون گے۔ ایہنوں اجے رہن دیندے، اجے ایہدی لوڑ ہیگی کافی۔ تے موسم ماشاءاللہ ٹھنڈ والا بڑا ودھیا جیہا بن گیا ہن۔ بہت زبردست جیہی ہوا ہن چل رہی اے تے ٹھنڈ وی واہوا۔ کیہڑا باؤ جی؟ ایہہ لا۔ چلو جی، ایہدا میں جگاڑ لانا، کیونکہ گیس نہیں صحیح دے رہیا ایہہ۔ آہستہ آہستہ کہندا جی ریٹائر کرو، پر ریٹائر نہیں اجے ایہنوں کرنا۔ ایہہ میں باہر ای چک لیندا، میں لائٹ چ وکھے گا۔ ویسے وی میری نظر کافی کمزور اے۔ ٹیمپریری ایہنوں فکس کرنا، کیونکہ نا گیس صحیح نہیں سرکل کر رہی۔ ایہہ جیہڑے آنے نا بلاک ہو جاندے نیں، تے ایہدی پراپر مرمت لیٹ کراں گے، فی الحال چاہیدا اے، کیونکہ ایہنوں سوک کر دیاں گے تے نا، تے اوہ فیر سیٹ ہو جائے گا۔ لو باؤ جی، چیک کرو، کھلو جو۔ ایہہ ہو گیا کم، جگاڑ لایا، سارٹڈ۔ باس دا ہوم میڈ مصالحہ اے باؤ جی، ایہہ گھر بنایا جیہڑا، خوشبو اے۔ ہاں جی؟ It is, but I think نال ہور پانی پیسی مرچاں۔ فیر وی اپنا مصالحہ پانا پئے گا۔ لو جی، بریانی مصالحہ تے بریانی والی خوشبو تے مینوں کوئی نہیں آ رہی۔ ایہہ نہ ہووے باس مرچاں زیادہ ہو جانی۔ نہیں، آلو وی بس آنا۔ آلو وی جان گے؟ فل پروٹوکول ہوئے گی۔ Should be enough, I think. بہت زیادہ مرچاں نہ کر چھوڑیں۔ روزہ کھول۔ آلو وی جاسن، چاول وی جاسن اس وچ۔ آہا۔ So you don't want it پھکی تے نہ ہووے۔ پھکی دی خیر اے، مرچاں ہوئیاں نا، روزہ کھول کے فیر مرچاں لگ جانیاں۔ بھائی، نمک شمک تے نہیں جائے گا؟ You're so funny. ہیں؟ You're so funny. جوک سنایا تینوں۔ چیک کر کہ نمک ٹھیک ہونا۔ چھلناں سمیت جان دیو اج۔ چھلناں سمیت خیر اے۔ پہلے تے چھلناں سمیت ای کھاندے رہے آں، ایہہ تاں ہن آ کے عوام نوں پتہ لگا چھلڑ نہیں چنگے ہوندے۔ Oh, I don't like the smell of packet masala. ہاں جی؟ I don't like the smell of packet masala. تے فیر سواد خاک ہونا ایہدا، جے سمیل ایڈی ماڑی اے۔ سمیل نہیں آکھی نا۔ خوشبو آکھی نا میں۔ خوشبو آکھی نا؟ اللہ جی، خوشبو آکھی نا میں۔ چلو، ایہہ آکھی کنے آں جی، فیر نکتہ چینی کسے کڈھنی ہونی اے۔ Even my mum would tell me off. اچھا؟ Yeah. اللہ۔ لوکاں نے وی کوئی نہیں اتنی، my mum would tell me off. کیا آکھنے بھائی؟ خوشبو آکھی نی اے؟ Yeah, بو نہیں آکھی نا۔ اچھا، سمیل نہیں آکھی نی؟ سمیل نہیں، بو نہیں آکھی نا۔ سمیل انگلش اے۔ اچھا۔ ہاں جی، امی ہور فیر تکنے تاں فیر آکھنے نیں، "ایہہ نہیں آکھنا کڑیے، ایہہ نہیں آکھنا، کہہ بانی رہنی اے، بٹے رنی رہنی اے۔" اتنا وی کوئی نہیں آکھنے، ودھیا اے۔ اللہ، اتنا وی کوئی نہیں آکھنے، میں مسالہ زیادہ لائی چھوڑیا۔ اللہ۔ جنا چیزاں، she would say that. بریانی تیار ہو جائے گی، بہت اچھی اچھی سی۔ Oh God, please shut up. باس جی، آپ میری اردو سے امپریس نہیں ہوئی؟ No. آپ میری اردو سے امپریس نہیں ہوئی؟ کیوں نہیں ہوئی اردو؟ اتنی اچھی اردو۔ اس طرح کون بولنا ہے؟ میں بولتا ہوں، میں اردو بولتا ہوں، اردو بولتا ہوں۔ آپ اس کو ہلائیں، ڈونگا ہلائیں، ڈوئی اس کو لگائیں، یوگرٹ بھی جائے گی اس کے اندر۔ لو جی، بیگم یوگرٹ بھی ڈالنے لگی ہے۔ لو جی، پورا ٹب ڈال دیں اس کے اندر۔ You need to mix yogurt, yeah, as well. That's your job. خیر ہے، یوگرٹ کون کھاتا ہے؟ یوگرٹ کے بغیر بریانی بہت اچھی بنتی ہے۔ یہ ہے جی کراچی والی بریانی۔ کراچی والو، آپ دیکھ رہے ہیں تو آپ کی بریانی ایسی ہوتی ہے۔ یہ پیکٹ جو ہے نا، وہ کراچی والی بریانی کا ہے، اس لیے ہم کہہ رہے ہیں جی۔ لو جی، باس نے بھی گھول مول دی ہے، ایسی گھول مول۔ آج گھول مول والی کھائیں گے جی۔ سپیڈ سپیڈ ہو رہا ہے کیونکہ ٹائم نزدیک نزدیک ہو رہا ہے افطاری کا، تو یہ کام۔ لو جی، باس کا مسالے والا بکسا آ چکا ہے۔ لو جی۔ اور باس جی، کچھ چیز چاہیے؟ Lemon, lemon, lemon. نیمبو چاہیے؟ اور جی، چھوٹے نیمبو بھی ہیں۔ یہ نیمبو بھی چلے گئے جی اس کے اندر۔ ابھی پانی بوائل ہوگا، پھر چاول جائیں گے، پھر بریانی کی شکل ڈبل ٹرپل ہوگی، مجھے نہیں پتا۔ آئے ہائے، ماشاءاللہ، لک اوہ نہیں آئی جیہڑی آنی چاہیدی سی باس جی۔ What are you trying to say? لک نہیں آئی اوہ نا۔ اوہ لک بننی جے ڈفرنٹ اے۔ اوہ کس طرح بننی اے نا؟ ایہہ وی گل صحیح اے۔ چلو، پلاؤ بنا کے انہاں نے، پلاؤ۔ باجی، یہ پیاز کیوں کاٹ رہے ہو؟ بس ہن بریانی چ۔ اچھا، بریانی جائے گا ایسا پیاز؟ ایسا پیاز جائے گا رنگ رنگ والا؟ لو جی، آج آپ بھی بریانی کھائیں، ہم بھی کھائیں گے، پتہ نہیں کیا نہیں بنے گی آج۔ ادھر یہ آلو کو چھیلنا نہیں ہے آپ نے؟ نہ، نہ، وہ ساتھ ہی رہسی۔ نہیں چھیلیں گے؟ نہ وہ۔ کیوں؟ میں آکھیا جے نہ چھلنی، ساتھ ہی رہسی۔ سکن پھنس جاتی ہے دانتوں میں۔ تے نہ کھائے، جیہڑے دو چھلے وی نہ کھائی نے۔ یہ بھی گل ٹھیک ہے، آپ نے بتائی ہے۔ ہاں جی۔ کھیر کیہڑا بنسی کڑی نی؟ جیلے بناؤ گے کھیر، اوہلے بنسی نا۔ جیویں کھیر بناؤ گے باس جی، اوہلے ہی بنے گی ہن۔ She's not bothered. She goes even if it's afterwards. کیہڑا سکول جانا ہے؟ باس جی، کھیر بنن لگی ہے۔ نال رکھی چھوڑو بس۔ باس نہیں بنانا۔ کھانا بڑا سوہنا میں کھیراں۔ پلیٹاں نہیں پلیٹاں۔ بس کوئی نہیں۔ پلیٹاں نہیں پلیٹاں مانجی جانا۔ No, I don't. ہور کیا؟ Don't lie. آکھنی آں میں خالی چکھساں، چکھنے چکھنے، فیر اینڈ پرانیاں سپون لاسو، گھنسو سپون۔ That is such a lie. تے فیر اینڈ پر اک چمچ لوائی چھوڑنی ہے۔ ہن ایہہ یاد ہی نہیں رہی، کھیر ہے، منہ ہی لگی وی ہے ماڑے۔ باقی چکن لگنا سا، اج کوئی چکن ہی ہے۔ اج تھوڑا جیہا پچھے ہوئی جاں، روزہ تپیا ہی نہ ہووے باس نا۔ تے ڈوئی ماڑے آلی آئی جائے۔ ذرا ڈسٹنس رکھنا چاہیدا اتھے نا۔ باس جی، ایہہ کوئی سپیشل چاول آندے نے؟ Yeah, rice pudding rice. ٹوٹا رائس؟ ٹوٹے دا کوئی نہیں۔ It's more like risotto rice, isn't it? Pakistan دا ٹوٹا رائس ہونے نوں نہیں آنے جی، اساں بناساں سی ٹوٹا رائس دیو، ٹوٹا چاول، کھیر بناساں۔ کیوں جی؟ ویکھن والے تہانوں پتہ ٹوٹا چاول پاکستان اوہ کھیر واسطے ہوندے نے، چاول ہی نسل ہو رہی ہے۔ Risotto, risotto. Risotto rice نہیں، it's just rice pudding rice. اچھا، رائس پڈنگ رائس نے۔ بھی مٹھے ہی وہ۔ نہیں جاندا کدھرے ٹیبل۔ ٹیبل دی گارنٹی وی کوئی نہیں، ڈھے وی پیندا۔ وڈی ہانڈی چوں چھوٹی ہانڈی، کیوں وڈی ہانڈی سانوں چاہیدی ہے چاولاں واسطے۔ بڑی پتہ نہیں کدھر پئی وی ہے۔ ہاں جی؟ اس توں بڑی میں ہاں پتہ نہیں کیہڑے پاسے پئی وی ہے۔ اتھے کتے وچالیاں چ رلدی ہونی۔ ڈش تیار ہو گئی باس جی؟ اجے نہیں تیار ہوئی۔ اجے نہیں تیار ہوئی؟ چاول پکاؤ۔ باس نوں ایہہ وی نہیں پتہ بنانی کیویں ہے۔ باس دوسرے طریقے نال بناندا رہندا۔ اج فیر انج ای چلے گی، جیویں مرضی بنا لیو۔ Oh my God, this is really good. لا دیو تہواں تے ویکھی جائے گی۔ کتنیاں تہواں لگن گیاں؟ کوئی پتہ نہیں۔ ہیں جی؟ کوئی نہیں پتہ نا۔ پتہ لواؤ نا جی۔ پتہ لواؤ کتنیاں تہواں لگ۔ ایہناں مرچاں لگ جانا۔ ویسے بغیر سیڈ والیاں پا دے، جے پانیاں نہیں تے اینڈ تے تھوڑیاں جیہیاں پا دے۔ فائدہ کوئی نہیں جی۔ لوک دو تہواں لاندے نیں، باس کوئی چار تہواں لائیاں نیں۔ ایہہ جی سپیشل بریانی، نہ ساڈی عقل چ آندی اے، نہ باس دی عقل چ آندی اے، نہ تہاڈی عقل چ آئے گی۔ ایہہ کرن کی بڑے اچھے لگدے آ چاولاں چ، کھٹاس ایہناں دی نا، آہا، سواد آ جاندا۔ تہہ لگ گئی اے۔ اج وی کھائے تے کل وی کھائے۔ ظاہری گل اے، 2-3 دن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جان دیو، نیمبو وی وچ ای۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ Guarantee she's gonna say, "Mum, you made this different, haven't you?" اوہنوں کیہڑا پتہ؟ اسی سمیل ہی آئی جاسی دور۔ بالکل، کیونکہ جیہڑی دوسری اسی نارملی بناندے آں، اوہ ڈفرنٹ ہوندی اے، سارا چکن تھلے، چاول اپر۔ اوہ بریانی میری وائف بناندی اے عرصے توں۔ We put the tawa on at the back. توا میں رکھیا، لایا تے کوئی نہیں۔ میں کہیا، That's the whole point. میں کہیا اگے لانا اے۔ Oh my goodness. ایہہ سارا اک جگہ تے۔ چلو، چلو۔ ہانڈی نوں لگ گیا دم۔ ہن ہانڈی جانے تے فیر چکن جانے تے چاول جانے۔ ویکھاں گے ہن اوسے ٹائم ای جدوں افطاری کراں گے۔ کریم وی لیاندی اے؟ آہو جی۔ Let's just do one whole one. One for good luck. Where is it? Condensed milk. اچھا، کنڈینس ملک وی لیاندا نال۔ فیر تے کھیر ودھیا ای بنے گی۔ پتہ نہیں کی ہے جی، بس۔ او جی، کھیر تیار ہوئی اے کہ نہیں ہوئی؟ کھیر والی سال اتھے نا۔ اجے فیر لگدا فیر سحری ٹائم ای کھانی پئے گی۔ Well, it's not for you anyway. تے فیر کھان بنی، ہن کھانی تے بندی اے۔ Well, the one that said make it for me, she said she's not bothered. Why? چلو، میں ہاں، میں وی کھیر بڑا پسند کرنا۔ اوہ، میں وی مٹھی کاسا رکھی ہوئی سی۔ اپنی بریانی والی دیگ تو دیکھی نہیں آپ نے نا؟ پتہ نہیں بریانی کا کیا بنا ہے، کیا نہیں۔ ہائے، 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 کیا ودھیا جی خوشبو۔ اوہ، کم لان وی نہیں ہونی۔ تہاڈے نال تے زیادہ بھاری بریانی ہو گئی اے۔ ایہہ بابو جی حیدرآبادی اے یا کیہڑی؟ کراچی والی بریانی؟ پتہ نہیں کیہڑی۔ ماشاءاللہ بابو جی، بڑی سوہنی لگ رہی ہن تے۔ سوہنی لگنی اے، میریاں باہواں وی سوہنیاں ہوئیاں۔ باہواں وی سوہنیاں ہو گئیاں۔ اوئے، مسل بن گئے نیں۔ Yeah. مسل بن گئے نیں۔ ایہہ کہ ڈولے شولے بن گئے نیں۔ ایہہ گل، ایہہ۔ اوہ والا بن گیا۔ چل۔ چلو، بن گیا ہن، دس۔ کوئی نال پستے شستے کوئی نہیں نال؟ نہیں، آکھنی آں نہ پاؤ۔ وچ نہ پاؤ، سائیڈ تے کٹ کے دیو۔ آپے بائی کے صحت بنا۔ Go and give one. دین لگے او؟ Yeah, there's an order in for it now. اچھا۔ ماشاءاللہ جی، محنت لگی اے، پر کھیر واہ واہ خوشبو والی لگ رہی اے جی۔ ویکھدے آں مٹھا وی ہے کہ خالی پھکی پھکی کھیر کھانی پئے گی۔ اج اسیں اپنی اپنی مشین نوں نا ڈولی پان لگے آں۔ سانوں مشین خیر آباد کر کے جا رہی اے تے بہت زیادہ میک اپ کر رہے آں باس جی۔ میک اپ کیا، تھوڑی صاف ہو جاسی۔ صاف۔ تے مشین ساڈے کولوں ہن جان لگی جے کسے ہور دے گھر، کیونکہ اسیں مشین لئی اے بلٹ ان والی کچن دے نال، اوہ لگے گی تے اوہ انٹیگریٹڈ جیہنوں کہندے نیں اوہ ہوئے گی۔ تے اسیں سیل تے لائی سی، اوہ کہندے نیں اسیں آ رہے آں چکن واسطے۔ میں ویسے وی ویہلی پئی اے ایتھے، تے چلو کسے دے کم تے آ ای جائے گی۔ پاؤ، پاؤ، پاؤ جی، ماڑا جیہا پوشن بنا دیو ہن۔ افطاری تے کر گھندی اے تے آلو بھاویں رہن دے۔ بوٹیاں پا دے۔ نہیں، نہیں۔ بس۔ Thank you, thank you, thank you. میں اس کی آ جاؤ باس جی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ مڑا وی آ جاسی۔ چلو جی، کھاندے آں، ٹرائی کردے آں جی اج حیدرآبادی کراچی تے سارے مصالحے مکس۔ بسم اللہ۔ ماشاءاللہ۔ اوہ گل نہیں جیہڑی باس اپنے مصالحے مکس کر کے بناندا نا، پر سواد دیندی اے وی واہ واہ۔ باؤجی آ جاؤ۔ پا لو یوگرٹ باؤجی۔ No, I'm not really a big fan of yogurt. کیوں؟ You know, I don't even like chawal, so. کوئی، چلو اج کھانے پین گے۔ Yes, I must today. کھاؤ، اپنے ٹیسٹ کرو آپ ہی۔ حیدرآبادی بریانی کیہو جیہی بنی اے؟ واہ واہ بنی اے کہ نہیں بنی؟ ہاں جی، بقائے خالی ٹائم ہی ضائع کیتا اے۔ مینوں تاں ٹھیک لگی اے۔ کیسی اے؟ Nice, considering I just shoved everything in a pot. ہاں، نائس اے۔ Next time اس طرح نہ بنائی۔ نہ، نہ، دوئے طریقے نال بنانے، دوسرے طریقے نال۔ Doesn't want to go in the gob. ایہہ باجی فلودہ کھا رہی اے، سسٹر فلودہ بنا رہی اے۔ لا ہو گیا، لو جی ساڈی مشین وی ٹر گئی جے نویں گھر۔ خالی خالی نہیں لگ رہا؟ سونا سونا سا گھر لگ رہا ہے اس کے بغیر۔ شکر ہے گئی ہے۔ او جی، ایہہ پلیٹ پھڑو۔ Can I pour some in for my sister first? ٹھیک ہے، پا لو، پا لو، پا لو۔ سانوں پوشن پا کے دیو، فیر کھائیے۔ بسم اللہ۔ صرفہ نہیں کرنا۔ Not as much as you like. پاؤ، پاؤ، پاؤ۔ پاؤ، کی کردی پئی اے؟ پا پلیٹ۔ چمچی میں کتنی بڑی لبھی ہے۔ ایہدے نال ہی پے جاندا مال۔ Honestly. چلو جی، کھاندے آں ہن کھیر، پنڈ والی کھیر۔ بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، یقین کرو بڑی سوادلی بنی۔ جے پستہ بادام ہوندا نا، ایہدا سواد ہور ہی دوبالا ہو جانا سی۔ ماشاءاللہ، بہت سوہنی، بہت سوہنی تے بہت سوادلی بنی ہے۔ بہت جی بڑی سوادلی بنی ہے۔ Don't lie to me. I'm not. Are you sure? جھوٹ مارن دی مینوں کی لوڑ ہے، میں سچ دسدا ہوندا۔ چھوٹا جیہا ولاگ تہاڈے نال شیئر کیتا ہے۔ جیہڑی روٹین ہوندی ہے، اسیں اوہی شیئر کرنی ہے جی، بھاویں ہر ٹائم اسیں کچن چ ہی وڑے رہندے آں، کی خیال ہے؟ کچن چ وڑنا جی، آپ کھانا پینا اوتھے ہی ہوندا ہے۔ تے زندگی نے وفا کیتی۔ ہاں جی، ساڈے کول لائف ہے، اوہ وی کچن دے اندر، اوتھوں اگے پچھے نہیں جاندی، اوتھے ہی ختم ہو جاندی ہے۔ صبح اوتھے شروع ہوندی، شام اوتھے ختم ہو جاندی ہے۔ ہیں جی، ایہہ ساڈی زندگی ہے۔ تے thank you so مچ۔ زندگی نے وفا کیتی، فیر تہاڈا سر کھاون آواں گے۔ تے سانوں دیو اجازت، اللہ سوہنے دے حوالے۔ تے کھیر ول نہیں ویکھنا، گھر بناؤ نا، گھر کھاؤ تسیں اپنی بنا کے تازی تازی۔